پاک مکہ دی قسم ہے یا اللہ صرف مکہ دی قسم ہے مفسرین نے لکھیا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ میری مکہ دی قسم نہیں میرا آقا مدینے دیا گلیاں میں ٹردہ رہا رب نو مدینے دی قسم سونا مکہ اندر ٹردہ رہا رب نو مکہ دی قسم میرا سونا پہاڑیاں تے گیا رب نو پہاڑیاں دی قسم میرا سونا اپنے بستر تے گیا رب نے بستر دی قسم اٹھائی سونے نے مزمبل علی چادر اوڑی رب فرماندہ یا ایوہ المزمبل میرا آقا زلفاں وچ کنگی پھیرے رب پھر بھی قسم اٹھائے جس چیز دی نسبت میرے مصطفیٰ نہ لوگی رب اونا چیزاں دی قسم اٹھائی رب دسنا چاہتا ہے جیڑی چیز دی نسبت میرے یار نہ لوگی رب اس چیز نو آلہ بنا دی جیڑی چیز دی نسبت سونے نہ لوگے رب نے آلہ بنایا تسا علماء کرام کو سنیا کہ میرے آقا دے قدمہ کی برکت دے نال اللہ کریم نے روح زمین نو پاک کر دیتا کی کر دیتا پاک کر دیتا میرے آقا دی ولادت تو پہلے ساری زمین پاک نہیں میں مثال دینا جیڑا نبی دنیا تے آیا کتاب شریعت ملی انہا واسطہ عبادت دی جگہ ایک مخصوص کی جاندی سی سارے نے اٹھے آکے عبادت کرنی پر جدو نبیان دے سلطان اس دنیا تے آئے رب نے فرمایا سونیا ان تیرے قدمہ دی برکت دے نال میں جڑی ساری دھرتی پاک نہیں میں پاک کر دیتی ہے جملہ سمجھیا جے میرے نبی دے قدم لگے زمین پاک نہیں کہ اللہ نے پاک کر دیتی ہے اوہ مصطفیٰ دے قدمہ دا اے حال ہے جنہ لبا نے امام حسین نو چمیا ہوئے گا او حسین کنہ کو پاک ہے پھر پتہ چلیا میرے آقا دے قدمہ دی برکت اتنی ہے کہ ساری زمین پاک ہو گئی کہ مصطفیٰ نے امام حسین نو بار بار چمیا اور جس وقت میرے آقا علیہ السلام دی بارگاہ امام حسین تے حسن ہوندے سن میرے آقا امام حسین دا متھا چمدے سن امام حسن دی گردن تے چمدے سن ایک دن ابو بکر صدیق آپ بھی بیٹھے نے دونے ننے شہزادے آئے مصطفیٰ ایک سائٹ تے امام حسین نو بٹھایا ایک سائٹ تے امام حسن نو بٹھایا مصطفیٰ دی ادا ہے طریقہ آیا کہ کدی مصطفیٰ امام حسین نو چم دینے تے کدی سنگ دینے کدی چم دینے تے کدی سنگ دینے جناب قبلہ اگے آج تو معزز سامعین دی وقار میرے آقا دی ادا مبارک آئی جدوں میں دونوں شہزادے ہوندے سن مصطفیٰ نالے چمدے سن نالے اپنے منہ دے قریب کر کے جی میں پھول دی کشبو لئی دی ہے نا انج کشبو لیندے نے ابو بکر صدیق عرض کر دینے سونا بڑے بڑے نانے ویکے بڑے بڑے نواسے ویکے جی میں تسی اپنے نواسیاں نال پیار کر دے ہو انج کسے پیار نہیں کیتا سونا جی میں تسی اپنے ننے نواسیاں نال محبت کر دے ہو آپ فرمایا اے ابو بکر میں اپنے نواسیاں نو تاں سنگنا وا مینوں انہاں وچوں جنت دی خوشبو ہوندی ہے وقت گزردا گیا ابو بکر صدیق نے وہی منظر دماغ ذہن اندر رکھیا ان جی ابو بکر صدیق کدی چمدے نے کدی سنگدے نے کدی خوشبو لیندے نے علی پاک پوچھتے نے ابو بکر انج اپنے پتراں نال بھی پیار نہیں کردے جویں میرے پتراں نال پیار کردے ہو او یارا گلی دے وچ محلے دے وچ اگر کوئی ساڈی اولاد نال پیار کرے نا سانو بندہ بڑا چنگا لگدا ہے جدو علی پاک نے ویکھیا میرا دوست ابو بکر اتنا پیار کر دینے آپ نے پوچھا ابو بکر اتنا پیار کیوں آکھیا علی پاک میں اپنے سونے نو ویکھیا ہے سونے نالے چمدے سن نالے قریب کر کے سنگ دے سن میں پوچھیا سونا کیوں چمدے تے سنگ دے ہو میرے آقا فرمایا مینوں انہاں وچوں جنت دی خوشبو ہوندی ہے ابو بکر اے تے سمجھ آ گیا میرے آقا تاں چمدے سن انہاں وچوں جنت دی خوشبو ہوندی ہے تسی انہاں نو چمدے تے سنگ دے کیوں ہو ابو بکر صدیق دیاں اکھاں وس پیاں ابو بکر صدیق کہندے نے علی پاک میرے نبی تاں چمدے تے سنگ دے سن انہاں وچوں جنت دی خوشبو ہوندی ہے ابو بکر صدیق انہاں نو تاں چمدے تے سنگ دے نے ابو بکر نو انہاں وچوں محمد دی خوشبو ابو بکر نو انہاں وچوں آؤ حضرات دی وقار پھر وہ وقت آیا جدو مصطفیٰ دی بارگاہ دی اندر امام حسین عرض کر دینے سونا میرا دل کردہ ہے میں سواری کرا میرا دل کردہ ہے بڑے بڑے مدینے دے سردارانے سواری تے سواری کر دے پہنے سہرہ سواری کر دے پہنے میرا بھی دل کردہ ہے مینوں بھی کوئی سواری مل جائے مصطفیٰ نے فرمایا اے میرے پیارے حسین
کیڑی سواری لینی ہے؟ عرض کی سونا گھوڑا بڑی اعلیٰ سواری ہے، مینوں گھوڑا سواری دے دیو۔ مصطفیٰ نے فرمایا حسین میں تینوں گھوڑا سواری نہیں دینی۔ عرض کی سونیا اٹھ بڑی سواری ہے، سونی سواری ہے، دے دیو۔ مصطفیٰ فرمایا اے حسین تینوں اٹھ بھی سواری نہیں دینی۔ عرض کی سونیا دانو رب نے کل مختار بنایا ہے، سارے خزانے رب ذوالجلال دینے کنجیاں مصطفیٰ نو عطا فرمائیاں، سونیا براق جڑا جنت چوتا کر دیو۔ میرے آقا فرمایا اے حسین تینوں براق بھی نہیں دینا۔ عرض کی ہے نانا جان پھر گھوڑا بھی نہیں دینا، ہٹ بھی نہیں دینا، براق بھی نہیں دینا۔ مصطفیٰ دیاں یکھاں وس پیاں۔ آپ نے فرمایا حسین اگر تینوں گھوڑا سواری دیتی او جڑے مدینے دیاں گلیاں وچ سردار سواری کر دے پہنے او آکھن گے اسی حسین ورگیاں، او آکھن گے حسین دی ریس کر لئیے۔ اے حسین میں تینوں کسے دی ریس نہیں کرن دینی، کوئی تیری ریس نہ کرے۔ عرض کی سونیا پھر مینوں کیڑی سواری دینی ہے؟ مصطفیٰ نے جملے بولے، جملے بول کے میرے آقا نے اپنے گھٹنے مبارک زمین تے رکھے۔ میرے آقا فرمایا حسین اج تینوں انج دی سواری دیاں گا جن دی ریس نہ کوئی دنیا تے کرے گا، جن دی ریس نہ کوئی قبر حشر کرے گا، انج دی سواری دیاں گا۔ مصطفیٰ گوڑے زمین تے رکھے، امام حسین کندیاں تے سوار ہوئے۔ سونا مدینے دیاں گلیاں وچ جدو چہل قدمی کی تھی صحابہ نے ویکھیا سونیا سوار کڈا سونا ہے، سواری کڈی سونی ہے۔ اور جدو صحابہ نے مصطفیٰ دی تعریف کی تھی مدینے دے تاجدار نے فرمایا اے صحابہ تسی آندے ہو سواری کڈی سونی ہے، ذرا میرے کندیاں تے ویکھو حسین سوار کڈا سونا لگدا، حسین سوار کڈا سونا لگدا پیا ہے۔ تے تائیوں تے اسی آنے فاطمہ دے لال سونیا تیری نہیں مثال سونیا، فاطمہ دے لال سونیا مثال سونیا۔ اللہ نے حسن حسین نو انہا حسن دیتا جڑا ویندا سی آندا سی انج دا حسن کسے نہیں ملیا۔ جدو حسن حسین جنگلان دے وچ جاندے سن او پرندے روک روک کے حسن حسین دی زیارت کر دے سن، آپ نال پیار کر دے سن۔ فاطمہ دے لال سونیا تیری نہیں مثال سونیا، حشر دا میدان جد ہووے امبلاں دا میزان جد ہووے کی ہووے رکھنا ساڈا خیال سونیا تیری نہیں مثال۔ حضرات دی وقار یہ حسن حسین اللہ حضرات زی وقار تساں تے میں 10 دن ہونا اساں ذکر سن کے ٹور جانا، کسی نے مہینہ کرنا، کسی نے 2 مہینے، کسی نے 10 دن۔ یقین کرو اس دین دی قدر پوچھنی ہے نا سیدہ زینب کولو پوچھو کہ اج تواڈے میرے پتر نو تھوڑی جی تکلیف ہوئے اسی ساری ساری رات سوندے نہیں۔ او یارا لوکی آندن تسی حسین امام علی مقام دا اتنا ذکر کیوں کر دیو؟ او یارا ذکر کیوں نہ کریے جنہ دین نو بچا دیتا، جنہ ہر سب کچھ قربان کر دیتا۔ اس سیدہ زینب کولو پوچھو جدوں اونوں محمد خیمے اندر آئے نا تے آ کے عرض دیکھیا امی جان روندے پہنے زارو قطار روندے پہنے تے اونوں محمد نے پوچھیا اے امی جان اتنا ڈاڈا کیوں روندے پہے ہو؟ او پتر باویں چھوٹا ہوئے یا وڈا ہوئے ماں روے تے او پتر اولاد غمگین ہو جاندی ہے۔ آکھے ماں اینا کیوں روندے پہے ہو؟ آکھے سیدہ زینب بول کے فرماندیا نے اے میرے پترو مینوں اپنے ویر دی جرت تو
رون آ گیا ہے، بہادری تو رون آ گیا ہے۔ میرا ویر شیر کلا کربلا دی زمین تے کدی جڑا ہر دے لاشے نو اٹھاندے نے، کدی وہب بن کلبی دے لاشے نو اٹھاندے نے، کدی سیدنا شہزادہ علی اکبر شہزادہ قاسم دے لاشے نو اٹھاندے نے، تے ننے ننے شہزادیاں نے ہاتھ جوڑ کے عرض کیتی امی جان تسی روو نا، اساں دوہاڈا دودھ پیتا ہے تے سانو اجازت دیو، اسی بھی نانے دے دین تو قربان ہو جانگے، اسی بھی دین محمد تو قربان ہوانگے۔ یقین کرو جدو ننے ننے شہزادیاں نے ماں کو اجازت منگی نا، اج ماما اپنے پترانو سکولے گلن لگ دیاں نے نا، سات واری آندیاں نے پترا سڑک تو دھیان نال جائیں، واپس دھیان نال آویں۔ او یارا او سیدہ زینب دا جگرے کو سلام کہ جنہ اپنے پھلانو آکھیا ہے جاؤ جا کے اپنے جڑا چاچو جان آقا حسین کھولو اجازت لے کے آؤ۔ ایو شرط سینانے دا دین رہ جائے، او دیان رہ جائے، او دی شان رہ جائے، کٹی جائے بھویں جوگ حسین دی نانے دا زندہ اسلام رہ جائے۔ نبی دی آل نے او قربانی دی تھی جڑی قربانی دی مثال نہیں مل دی۔ اسانو دین دی قدر دا نہیں پتا، سانو دین جڑا ہے او ایک پلیٹ دی اندر ملیا ہے۔ اگر دین دی قدر پوچھنی آ کربلا دی تپدی رہتے اس سید زادی کلو پوچھ اس دین دی قدر کیے۔ انہوں محمد جڑے نے اپنے چاچو جان دے خیمے وچ آئے آکے عرض کر دینے چاچو جان سانو اجازت دے دیو، اسی بھی قربان ہونا چاہنے ہیں۔ امام علی مقام امام حسین علیہ السلام نے سینے نہ لایا، فرمایا ننے ننے شہزادیو اے عمر کھیلن دیے، اے قربانی دی عمر نہیں، اے تے کھیلن دی عمر ہے۔ عرض کی دی آقا حسین اسی ماں نو روندیاں نہیں ویکھ سکدے، اسی باویں چھوٹے ہاں ماں روندی ہے سانو تکلیف ہوندی ہے۔ وہ تین دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ، وہ تین دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ، وہ پھر بھی ود ود جانا دیتیاں اونا غازیاں شیر جوانہ۔ آخرکار آقا حسین نے سینے نہ لایا، بار بار اصرار کیتا۔ آقا حسین فرمایا اے انو محمد تسی اپنی ماں دے پھلو، ماں دی جھولی خالی ہو جائے گی۔ آخرکار آقا حسین دی بار بار عرض کر دینے آقا حسین سانو اجازت دے دیو، ساڑی ماں تڑپ دی پئیے۔ آخرکار آقا حسین نے اجازت دیتی ہے۔ ننے ننے شہزادے وہ دو اکھاں وچ آنسو نے، وہ دو اکھاں وستیاں پئیاں نے، ادھروں اکھاں وچ آنسو نے دوڑ لگا دیتی ہے۔ جدو ماں دے خیمے وچ آئے ماں جھولی پھیلا کے آندی ہے سونیا ربا میرے لالا دی خیر فرمائی، میرے پتران دی خیر فرمائی، میرے پترانوں جڑا ہے قربانی قبول فرمائی۔ آخرکار جدو ماں نے پترانوں تیار کیتا او کنات والے ہو دو ماما پترانوں تیار کر دیا نے، ماما کولو برداشت نہیں ہوندا، ماما بار بار آندیا نے پترا دھیان نہ لاویں تینوں تتی ہوا نہ لگے۔ او ایمان والیو اج کسے دا پتر بار کاروبار کرن گیا ہے، عید دا دن ہوئے حضرات زی وقار جنہ دے پتر بار کم واسطے گئے نے نا، میں خود ویکھے آئے پوچھے آئے اسی خود کھنال ویکھے آئے کہ ماما عید دے دن روندیاں نے پوچھنے آ ماں جی کی ہویا ہے، وجہ کی بنی ہے، کی مسئلہ بنے آئے۔ ماما کہندیاں نے قاری صاحب عید دا دن خوشی دا دن نے، بڑا جڑا اچھا دن ہے، اسی تاں روندیاں ماں پتہ نہیں ساڑے پتر نے کھانا کھادا ہے کہ کوئی نہ، پتہ نہیں ساڑے پتر نے پانی پیتا ہے کہ کوئی نہ۔ وہ ماں نو پتہ ہے کہ باپ
मेरे पुत्र ने आ जाना है, लेकिन वो सैयदा दे हौसले तो कुर्बान जाइए जिन्होंने पता है एक बारी पुत्र जाना है तो वापस नहीं आना। 33 सीख ते मक्खन पकाना डाढा औखा काम है, बछड़े दे के दीन बचाना सखी हुसैन दा काम। नारे